اوہ جیہنوں پرسوں چھتر پے رہے سن۔ کاہدے چھتر پے؟ ہاں، توں ہی ایں۔ اک بندے نے کفن واسطے کپڑا دتا، کہندا کفن سی دے، کپڑا تھوڑا زیادہ۔ کہندا کوئی گل نئیں، میں نال بچے دا سی دیاں۔ ہاں۔ آہو، تے بچہ وی مریا نال، ایکسیڈنٹ ہویا۔ ٹو ان ون رہ جا۔ اگلے the family دا بیڑا غرق کر رہیا اپنے چکراں چ۔ چکراں چ۔ آ یار، رشتے لئی انج آئی دا وے، پہلے دس۔ انج ہونا سی؟ پایا اے۔ ساڈا خاندانی لباس اے، ایہہ میرے دادا جی پاؤندے سی۔ ہاں۔ ایہہ بھر گیا سی، میں تھلوں شرٹ پا لئی۔ آ یار، کدھر آ گئے تسی؟ انج آئی اسیں تے رشتہ کرن واسطے آئے آں۔ بھائی جی، تہانوں پتہ نئیں۔ ایدھر ویکھ، موچی اے تے امی دی جتی نال ای چکی پھردا۔ بڑی گل اے یار، تینوں بڑی پہچان اے والدہ دی۔ ہاں۔ ہیں؟ اج تہاڈے لئی گیا ہاں، گنڈھن واسطے لیاندی اے، ٹٹ گئی اے۔ اچھا، اوئے۔ اپنا تسی درزی ہو نا؟ جی ہاں جی۔ ایہہ 4-5 دن پہلے تینوں ہی مار پے رہی سی۔ اوئے، کاہدی مار پین ڈئی یار؟ مینوں لگ گیا پتہ، توں ہی ایں۔ کیہڑا؟ اگلے کہندے ساڈا پیو مر گیا، کفن ذرا اچھا سیویں۔ کہندا ہڈ والا سی دیاں۔ ہڈ والا؟ اوہنے کہیا ساڈا پیو مریا کہ you you Honey Singh مریا؟ میں کہیا نویں سٹائل دا آیا، نویں سٹائل دا سی دینے آں۔ کیہڑے نویں سٹائل؟ اچھا بھاجی۔ ہاں جی۔ کڑیاں کیسی ہیں؟ کی مطلب تیرا؟ دس تے سہی۔ ہاں۔ ماشاءاللہ۔ کیوں غصہ کرنا؟ شرمانا کیوں یار؟ ایہہ دس مینوں، کڑیاں سوہنیاں نیں کہ توں ہی پیسے وٹنے؟ میں، او یار، ایہنوں سمجھا یار۔ حیا کر، حیا کر۔ بھرا اے ساڈا، ساڈے ویاہ کراؤن ڈیا، کہندا توں ہی وٹنے نیں۔ ہاں۔ دس کنے لینے نیں؟ کنے؟ نہ نہ کریں، ہاں کہہ کے جان چھڑا۔ او پاگل وی توں، یار۔ کنے لینے، کنے؟ ہاں۔ پچھنا وی نئیں آؤندا۔ ہاں۔ دس۔ پچھنا کی مطلب؟ رشتہ کس طرح دا کڑیاں دا؟ یار، توں درزی نئیں؟ نئیں، میں تیری بھین دا یار آں۔ نئیں، توں درزی ایں۔ ایہہ تینوں اک مہینہ پہلے وی مار پئی اے نا۔ اوہ کیوں؟ اک بندہ کفن سوان آیا، کہندا کنے پیسے؟ کہندا 5000۔ اوہنے 5000 دتا، اوہنوں کہندا اپنی خوشی نال وی کوئی دے دے۔ خوشی نال؟ کہندا ساڈا دادا مر گیا، تینوں کاہدی خوشی؟ کتے دا پٹا لین گیا، اوہ کہندا سر سائز کی اے؟ کہندا سیم ٹو می۔ ہو ہو ہو۔ آ تیرا میرا کالر اک نئیں، پھسیا تے نئیں؟ آ یار، کیسا بے غیرت۔ یار، توں درزی تے نئیں؟ نئیں یار، میں نئیں درزی۔ پرسوں، کل وی تینوں چھتر پئے نیں۔ آ، اوہ کیوں؟ اک بندے کفن سیتا اچا، اوہ کہندا اچا سیتا، کہندا اوہ تھلے چٹیاں جراباں پوا لو۔ تے کپڑا تھوڑا تے دادا جی ساڈے فٹبال کھیڈن چلے۔ کپڑا تھوڑا دتا، میرا قصور اے؟ تھوڑا قصور اے۔ ایہہ پہلے فوج چ سی۔ اچھا۔ ہاں۔ فیر؟ جنگ لگی تے کن نال کوئی گولی لنگھی، کرنل نوں وردی واپس کرتی۔ کرنل کہندا، تینوں تے گولی وجی نئیں۔ کہندا، کرنل صاحب، سمجھدار لئی اشارہ کافی۔ آہو تے صحیح اے۔ ہاں، اپنے پاگل آ۔ ہاں۔ میرا کیہنے سی کے دینا ای؟ ہاں، کیہنے سی کے دینا اے؟ ایہہ بڑا بے غیرت ای، ہن درزی بنیا ای۔ اچھا۔ پہلے سبزی ویچدا سی۔ ہاں، پہلے گاہک آ کے کہندا، بھاجی توریاں کس طرح نیں؟ کہندا، سر تے پیار دے کے۔ توریاں۔ ایہہ وی بڑا بے غیرت اے۔ ہاں۔ مری گیا، باندر ایہنوں چھلی دے گیا۔ کھا پتہ نئیں کدوں دی کھادی۔ جھوٹ بولدا، میں مری جاندا نئیں، میرے تے اوتھے پرچے نیں۔ کاہدے؟ اوہ جیہڑا گھوڑا نئیں دیندے دوڑاؤن لئی۔ ہاں۔ میں لاہور ای لے آیا۔ مینوں لبھدے پھرن۔ اوئے، توں تے گھوڑے دی گل کر رہیا۔ ہاں۔ کل میں سائیکل تے گیا، جا رہیا، جا رہیا، جا رہیا، اوہ سائیکل دے کتے فیل ہو گئے۔ فیر؟ میں سائیکل والے کول جا کے کہیا، میں کہیا یار، ایہدے چ کتے پا دے۔ فیر؟ اوہنے اک ایہہ پا تا، اک ایہہ پا تا۔ چل ہن سائیکل صحیح چلدی۔ میں کہنا میری سائیکل۔ اوئے آہو کتے۔ آپس دی گل اے، آپس دی گل اے، تیرے منہ دی تعریف نئیں۔ مہربانی۔ بندہ توں کتی نسل دا ای اے۔ ہور کی، انی ماں دیا، ساڈے ویاہ واسطے بلایا، ساڈے ویاہ کرا۔ ایہہ ویاہ ایہو کرے۔ کڑیاں ملا سانوں۔ توں درزی نئیں؟ نئیں، تیری لگا میرے منہ کجھ ہور سنن۔ کل چونک، ایہہ اوہ درزی، کل چونک چ چار بندے لڑ رہے، اوتھے کہہ رہے، ابا جی نہ لڑو، ابا جی نہ لڑو۔ میں کہیا درزی، ایہناں دی طرح پیو کیہڑا؟ کہندا چپ کر، ایسے گل دی تے لڑائی پئی۔ بکواس کر رہیا۔ کل چونک چ کتی اپنے بچیاں نوں ددھ پیاؤن ڈئی، کول کھلو کے روئی جے، پیا، پیا، میں تے متریاں والا پیا۔ اوہنے کہیا پی کے نکل جا، کتی نسل دے آ۔ چل جپھی پا، توں تے رج کے پیتا نا۔ ایدھر ہوئے، تمیز کر۔ اسیں تے مترے آں۔ یار، اس طرح رشتہ ویکھن آئی دا۔ تے کی اپنا کاروبار لیا نا، پتہ لگے منڈا خاندانی۔ مینوں تاں لگدا توں باندر قلعے چ فرسٹ آیا۔ آہو، باندر توں نئیں؟ نئیں۔ ہاں۔ قلعہ میں۔ ہاں۔ باندر قلعہ پورا، ہن کڑیاں کڈھو۔ آ یار، ایدھر ہو۔ اس طرح اوہ کروڑاں پتی دی، ارباں پتی اوہناں دے۔ یار، توں درزی ایں نا؟ او نئیں یار، میں درزی۔ مینوں پتہ لگ گیا۔ نئیں ماریا۔ پرسوں چھوٹے بھرا تے پھل سٹ رہیا، میں کہیا خیر اے، چھوٹے بھرا تے پھل سٹ رہیا؟ کہندا، او ابا جی تے پہلی واری ہتھ چکیا اس۔ ہیں؟ کیہڑی خوشی والا گل اے؟ انی ماں دیا بچیا۔ مینوں نئیں لگدا تہاڈا ویاہ ایتھے ہووے۔ اوہناں دے کیوں نہ ویاہ ہووے ساڈا ایتھے؟ دادا جی نیں نا، دادا جی۔ ہاں۔ ہاں، اوہناں نے دادے نئیں، دادے نوں پرے دفن کر اوہنوں۔ دادا، ایہہ کڑیاں ویکھنا اے، دادا۔ ہیلو، مبارک ہووے۔ آ گئے جے۔ لو، جسوریا دی کتی۔ ہائے ہائے۔ بڑا ہار پایا جناب، سائیکل توں اترے او؟ او نئیں بھائی، اوہ کوڑا کھا کے فرسٹ آیا ہونا۔ ہیں؟ کھاتہ کھول کے تہانوں لبھ رہے آں بچیو۔ سانوں کاہتوں لبھ رہے سو کھاتہ کھول کے، منشی صاحب؟ تہاڈا ویاہ نئیں کرانا؟ میں دسیا دادا جی نوں کہ بڑے امیر نیں۔ اچھا۔ بساں دے مالک نیں۔ موچی نئیں دسنا ایتھے، توں درزی دسنا۔ نئیں، نئیں، اسیں اپنے خاندانی موچی آں، دسنا میں موچیاں دا کم ای کرنا۔ آہو، دسیا اوہنوں۔ میں کھاتہ کھول کے کہیا، بلال ٹریول فیصل موہر دے مالک نیں۔ قسم لے لے، سانوں کدی اس بس تے وی کسے نے چڑھن دتا ہووے۔ اسیں جدوں گئے، گجر طیارے تے، یوسف طیارے تے، بلوچ طیارے تے۔ ایہہ تے اکثر چھت تے بہہ کے جاندا، ویکھ لے وال وی اڈ گئے نیں۔ چھت تے ذرا فائدہ رہندا، ہوا کھلی وجدی۔ اس بےغیرتیاں دی جوواں وی آپس چ گلاں کردیاں ہونیاں، بھیناں ساڈے گھر تے چپس لگی۔ چل، تیریاں تے بنگلہ دیش چ رہ رہیاں، میرے تے چپس لگی۔ او توں درزی نہیں؟ نہیں، میں درزی نہیں۔ بجلی دا کم کردا سی پہلے۔ گھر تار لاؤن گیا، اوہناں نوں کہندا، "پائیا ددھ گرم کر لو، مینوں کرنٹ پے جاندا۔" اوہ کہندے، "تار لاؤن آیا، ساڈا جوائی بنن آیا ایتھے؟" باڈر دی دکان اگے کھلو کے کہی جاندا، "نہیں نہیں، سروس، سروس ہی۔" اوہناں پچھلے اندر کھڑ کے اوہ سروس کیتی۔ اوتھے بہہ کے کہہ رہیا، "نہیں نہیں، باٹا بھی ٹھیک ہے۔" وجیاں تے یقین آیا۔ باٹا دی دکان توں قینچی چپل لے کے کہندا، "نال رائتہ وی دے دیو۔" ہیں؟ بڑا پاگل ہے۔ ہیں؟ آہو، چھت تے کھلوتا سی 10ویں منزل دے اتے۔ اچھا۔ تے 10ویں تے؟ میں کہیا، "اوئے، تیری بڈھی فوت ہو گئی۔" تھلے چھلانگ مارتی۔ تھلے آندا آندا کہندا، "میرا تے ویاہ نہیں ہویا۔ او میری تے بڈھی وی نہیں۔" اتے جفی پا، گل توں صحیح یاد کری۔ منشی، ساڈے ویاہ کرا یار، چھڈ نا کدے۔ میں تہاڈے ویاہ کرا داں گا یار۔ چھیتی کرانا، ہن کدوں کرانا ای؟ نہیں۔ میں کران لگا، تسی میرے نال۔ ایہہ ٹوپی کیوں پائی اے؟ توں بھین دی سالگرہ تے نعتاں پڑھنا یا توں پنج وقت دا مراثی کی اے؟ لوکاں دے ایہو جیہا بندہ نا، ایہو جیہا بندہ سستا نشہ کردا، لنڈے دا نشہ۔ اچھا۔ لنڈے گیا، کوئی جرسی سنگھ لئی، کوئی جراب سنگھ لئی، ہائے، ہائے، ہائے۔ کچھا سنگھیا، ٹن ہو گئے۔ تیرے ورگا وی اوتھے ہی پھر رہیا ہوندا۔ ایویں اگلے نوں، ہاں، ناشتہ نہ کر لاں۔ کی اے؟ ایہو جیہا بندہ اکثر کوئی رات دے 3 وجے ملکہ دے بوہا کھڑکا کے پچھ لیندا اے، "میری امی ایتھے ستی؟" ایہہ نال ایہہ جیہا چھتر مار کے کہندے، "چل ادھر، میری ستی، تیری کتے ہور ستی ہونی۔" اچھا جی، آئے رشتے واسطے۔ یار، رشتے انج کرائی دے نیں۔ اور رشتہ کران لئی یار، ایہہ تے ایہہ جتیاں پا کے آ گئے، پتہ کیہڑیاں کڑیاں دی جتیاں پا کے۔ کڑیاں دیاں نہیں او بھائی، اک اوہدی والدہ دی اے، ایہہ والی۔ اچھا۔ تے اوہ باجی خالدہ دی اے۔ ایہہ تیرے والد صاحب دی۔ ہاں۔ تے ایہہ میری بھین چھوٹی دی۔ یار۔ اوہ تاں نہ ہوندا بھین نا۔ غلط گل اے۔ ویکھ تے سہی توں، جانوراں والے کرن ڈیا، اوہ چ کیہڑی ماں بھین اے؟ آ یار، اینوں دس یار، کروڑاں پتی نیں گھر دے۔ کروڑاں پتی نیں، پاگل ہیگا۔ او مری گئیاں کڑی۔ کتھے؟ کڑیاں دوویں مری گئیاں نیں۔ کرپٹ نہیں بابا، پہلے گئیاں نیں۔ آہو، کلیاں گئیاں نیں، دادا وی گھر مرن ڈیا۔ اینا پیسہ اوہناں کول، انجوائے کردیاں پئیاں نیں۔ آ، مری گئیاں، تینوں ایہدے نال کی لگے؟ جان دے مری، چنگا سگوں دیہاڑیاں لاؤن ڈئیاں۔ ایہہ پاگل ہیگا، ایہہ پاگل۔ پہلے سپائیڈر مین بن کے پھردا سی۔ اچھا۔ لوک تے جالے سٹدا سی، ایہہ تھک سٹنا پیا لوکاں تے۔ ہائے، دمے والا دم، دم۔ ایہہ منشی نوں پٹرول پمپ تے کٹ پئی او۔ کیوں؟ ہنیری چلی تے ترونکاں لگ پیا۔ اوہناں نے چھتر میرے ماما۔ ہیں؟ ایہہ پہلے سپر مین ہوندا سی۔ اچھا۔ دور دا سفر بس چ کر رہے۔ ہائے ہائے۔ اڈ کے نہیں جا رہے۔ یار، میری گل سن۔ ایہہ ویکھ، جا کے جلیبیاں والے کہندا، "بھائی، کنی دیر ہو گئی دکان نوں؟" کہندا، "25 سال۔" کہندا، "فیر تینوں سدھیاں کڈھنیاں نہیں آئیاں۔" تے ایہہ وی بڑا پاگل ای۔ ہاں۔ جلیبیاں والی دکان تے گیا ای، پچھوں قمیض چک کے کہندا، "میرے پچھے ٹیٹو بنا دے۔" آ یار، لے یار، ٹیٹو بنا دے اوہناں نوں۔ اوئے، ایہہ رشتہ کرا۔ ساڈے رشتے کرا یار۔ تہاڈے میں رشتے کرانا، تسی کپڑیاں او بھائی، او دودھیا کنجر۔ اوئے میری گل سن، میں تینوں دساں۔ ہاں، میری گل سن۔ یار، اس طرح رشتے ہوندے نیں؟ پڑھے لکھے لگدے نہیں، کپڑے ویکھ ایہناں دے۔ بھائی۔ تہانوں کپڑے لے کے دیواں تے رشتے والے نہیں جے آنا۔ تے کپڑے ہے نیں نا، اسیں پا لاں گے۔ آیا یار، آیا۔ تے جا، نہیں کوئی کپڑے چنگے پا کے آؤ، نالے پڑھے لکھے لگو۔ توں چاہنا تیرے کول پیسے نہ مکن؟ آ یار، میں چاہنا پیسہ ہی پیسہ ہووے میرے کول۔ نیاں چاہیے۔ کیہڑیاں نہیں؟ لے جا، لے جا۔